آئیے نا دنیا دے اندر تو ذلیل ویکھنا چاہندے ہو تے سب نالوں پہلا جس نے تکبر کیتا شیطان نے کیتا۔ اللہ پاک نے فرمایا میں آدم نو بنایا مٹی نال بنایا، اپنا محبت تے پیار دے نال اپنے ہتھاں دے نال آدم نو تیار کیتا علیہ الصلوۃ والسلام۔ اللہ پاک نے حکم دیتا کہ آدم نو سجدہ کرو تے جس وقت سب نے سجدہ کر دیتا ابا واستکبر وکان من الکافرین، فرمایا انکار کیتا، کس نے انکار کیتا؟ ابلیس نے انکار کر دیتا تے واستکبر نے تکبر کیتا۔ سب نالوں پہلے جس نے تکبر کیتا او شیطان ہے تے جن نے تکبر کیتا فرمایا وہ کافراں وچ ہو گیا۔ اور تکبر کرنے والے اکثر ظالم ہویا کردے نے۔ تاریخ پڑھو نا جن نے بھی تکبر کیتا، جن نے بھی ظلم کیتا وہ تکبر کر کے کیتا۔ کسے کول مال آیا تے انہیں اپنا ظلم کر دیتا، اللہ نے عہدہ دیتا تے ظلم کرنا شروع کر دیتا، اللہ نے علم دیتا تے ظلم کرنا شروع کر دیتا، اللہ نے سپاہی دیتے تے ظلم کرنا شروع کر دیتا۔ تے اللہ پاک فرماندے نے شیطان نے تکبر کیتا، پھر او دا انجام ویکھو نا اس وقت تو لے کے تے قیامت تک او ذلیل تے رسوا ہو رہا وے۔ کہ جڑا ہون بھی تکبر کرتا ہے، جسے دل دے اندر غرور آ جاوے او سمجھ لو دنیا دے اندر بھی ذلیل ہے، آخرت دے اندر بھی ذلیل ہے۔ او جڑا بندہ کسے نو تانے دیندا ہے، غربت دے تانے دیندا ہے، رنگ دے تانے دیندا ہے، اونوں خاندان دے تانے دیندا ہے، اونوں جڑا وے مال دے تانے دیندا ہے، انہاں کول تے مال ہی کوئی نہیں، انہاں کول تے فلاں چیز کوئی نہیں، اسی تے بڑے اپنا خاندانی جڑا وا سی کاراں والے گڈیاں والے تانے دیندا ہے اور اپنے آپ نو افضل سمجھدا ہے، غرور تکبر اپنے اندر ہے۔ تے اللہ دے نبی نے فرمایا او بندہ واستکبر تکبر کردا ہے وکان من الکافرین، اور شیطان دا ساتھی بن جاندا وے، پھر ذلیل اور رسوا ہوندا وے۔ اور یاد رکھیے جس چیز دے نال بندہ تکبر کردا ہے اللہ کریم اس بندے نو اس چیز دے نال ہی جڑا وے ذلیل رسوا کر دیندا ہے۔ نہیں یقین آندا آئیے نا فرعون دا قصہ پڑھیے، قارون دا قصہ پڑھیے، ابو جہل دا قصہ پڑھیے۔ اے قارون دے کول مال بہت زیادہ وے، مال وجہ کر کے انہیں تکبر کیتا، انہیں کہا جڑا مال میرے کول آئے او میری اپنا ملکیت، میں اپنا محنت کیتی ہے، اے اندر اللہ پاک دا کوئی اپنا ہو جڑا وے طاقت کوئی نہیں، میرا اپنا کمال ہے، اللہ دا کمال کوئی نہیں۔ اے قارون نے جس وقت اپنے مال تے تکبر کیتا، قرآن کریم دے اندر سورۃ قصص دے اندر اللہ پاک فرماندے نے ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم وآتیناہ من الکنوز ما ان مفاتیحہ لتنوء فرمایا بے شک قارون جڑا وے موسیٰ دی قوم دے اندر انہیں بغاوت کیتی وآتیناہ من الکنوز، اللہ پاک فرماندے نے اسی انہوں خزانے عطا کیتے، اینے خزانے کے کوئی بندہ او خزانہ دیاں چابیاں بھی او بھی نہیں اٹھا سکدا سی۔ اونٹ نے انہاں تے خزانے دیاں چابیاں جڑی رکھی گئیاں نے، اینا خزانہ وے۔ اللہ پاک فرماندے نے جس وقت لوگاں نے دیکھا اینا مال تے اگے پیچھے سونا چاندی سب کچھ سپائی نے، تے لوگ کہنے لگے اللہ پاک نے بڑا کوئی تنو عطا کیتا ہے، آخرت ود بھی کچھ کر لینا۔ وَلَا تَنْسَ نَصِيبَكَ مِنَ الدُّنْيَا وَأَحْسِنْ كَمَا أَحْسَنَ اللَّهُ إِلَيْكَ وَلَا تَبْغِ الْفَسَادَ فِي الْأَرْضِ، لوکاں نے آکھیا تو تے اپنا آخرت والا حصہ او بھلا بیٹھے ہے، اللہ دے رستے دے اندر خرچ کر دینا۔ انہیں اگوں جواب کے دیتا کہندا وے قال انما اوتیتہ علی علم عندی، انہیں آکھا جو کچھ ملیا جو بھی میرے کو علم ہے، جو بھی مال ملیا اے میرا کمال ہے، انہیں آکھا میرا کمال ہے۔ تے اللہ پاک فرماندے نے نہیں انہیں تکبر کیتا، انہیں اندر غرور آ گیا۔ پھر اللہ پاک نے اس وقت زمین حکم دیتا، زمین پھٹ گئی ہے، زمین پھٹی، قارون او دے اندر جا رہا وے، تے حضرت موسیٰ علیہ السلام نو کہندا وے اے موسیٰ تیرا دل کردا ہے کہ جنہ خزانہ میرا وے تو دے تے کنٹرول کر لوے، جنہ خزانہ وے تو دے تے قبضہ کر لوے،
حضرت موسیٰ علیہ السلام اپنے اللہ نال ہم کلام ہوندے نے، اے اللہ وے منوں تانے دے رہا، اللہ پاک نے اس وقت فرمایا سارا خزانہ جمع کر دے، وہ سارا خزانہ جمع کر کے قارون بھی جتے اللہ پاک نے انہوں حکم دیتا زمین پٹی قارون جا رہا وے اوتھے ہی خزانہ آ گیا وے۔ اللہ نے فرمایا قارون تیرا خزانہ بھی تیرے نال لے جائے گا، تو خزانے دے نال چلا جا۔ ویکھ لو قارون نے مال دولت تے اپنا غرور تکبر کیتا، اللہ نے فرمایا تو ہی جا زمین دے اندر ذلیل رسوا ہو جا، اور تیرا خزانہ جنوں بڑا سی نا مان تنوں اپنے خزانے تے اللہ پاک فرماتے اے بھی لے جا، تیرے کوئی کام نہیں آئے گا۔ اسی طرح جو بندہ اپنی جوانی تے اپنے مال تے اپنے دولت تے اپنی حسن و جمال تے اپنی برادری تے غرور تے تکبر کردا ہے، اللہ اس چیز دے نال ہی انسان نو ذلیل اور رسوا کر دیندا ہے۔ نہیں یقین آندا فرعون نو ویکھو، فرعون نو بڑا اپنا مان سی کہ میرے نال سپاہی بڑے نے، میرے کول فلاں بڑا ہے، میرے کول عہدہ بڑا ہے، اونے آکھے آنا ربکم الاعلی، میں اعلی رب سب نال وڈا رب میں واں، اینے رب دے نال اپنے آپ نو سمجھا میں ہی رب ہاں، تے اللہ پاک فرماندے نے اونے دعویٰ کیتا انا ربکم الاعلی، اور او دے اندر غرور تے تکبر ویکھو نا، او کہندا جی سپاہی میرے نال نے منو کوئی نقصان نہیں پہنچا سکدا، تے اللہ پاک نے جس وقت ذلیل اور رسوا کیتا تے سپاہیاں دے سمیت ہی کیتا۔ حضرت موسیٰ علیہ السلام انہاں دی قوم سمندر دے کول دریا دے کول آئی ہے، ویکھ دے کے نے اگے سمندر دیاں موجاں تے پیچھے فرعون دیاں فوجاں نے، اس وقت انہاں نے آکھیا اے موسیٰ جی کہ معاملہ بن گیا، اگے جائیے پھر بھی تباہ ہوواں گے، پیچھے جائیے پھر بھی تباہ و برباد، لیکن یاد رکھیے جی دے نال میرا اللہ ہوئے کدے برباد نہیں ہوندا، جے دے نال میرا اللہ ہوئے کدے بھی ذلیل نہیں ہوندا، اللہ دیاں غیبی مدد کردا وے۔ حضرت موسیٰ نے لاٹھی ماری، پانی دے سڑکاں بن گیاں گزر گئے، تے جنوں بڑا مان سی اپنی سپاہیاں تے اپنی دولت تے، فرعون نوں بڑا مان سی نا سپاہی بھی نال گئے نے، فرعون بھی گیا وے، سمندریاں دریا دے درمیان آئے نے، اللہ نے حکم دیتا ہے پانی آپس دے اندر مل جاوے، اس وقت پانی مل گیا تے فرعون بھی برباد تے فوجاں بھی برباد ہو گیاں۔ تے اس واسطے اپنے مال دولت حسن و جمال طاقت کدے غرور نہیں کرنا۔ غرور دا مطلب تکبر دا مطلب اے وے کہ اللہ نے مال دیتا ہے، دولت دیتی ہے، حسن و جمال دیتا ہے، طاقت دیتی ہے، تے دوسرے بندے نو حقیر نہیں جاننا، او دے نال بیٹھنا ہے، اونوں اے محسوس کرنا ہے، اونوں محسوس کروانا ہے کہ یار میں بھی تیرے طرح ہی ہاں، اگر تو انسان ہے میں بھی انسان ہاں، میرے کول دولت مال آ گئے، اللہ دی تقسیم ہے، جنوں چاہے زیادہ دے، اگر اللہ پاک نے طاقت دیتی ہے تے او دے نال بیٹھ کے کھانا کھاؤ، اونوں نال بٹھاؤ، اونوں محسوس کراؤ میں بھی انسان ہاں، اگر طاقت ہے میرے رب دی عطا ہے، اگر اللہ نے عہدہ دے دیتا ہے، اگر کوئی اللہ پاک نے کسی علم دیتا ہے، چاہے دنیا دا دیتا ہے چاہے دین دا دیتا ہے، وہ دوسرے نو اس طرح محسوس کروائے یار میں بھی انسان ہاں، تواڈے طرح انسان ہاں، تسی میرے نال بیٹھو کھلوو، اے دے اندر اپنا عاجزی انکساری پیدا کرو۔ اسی کے کرنے علم پڑھ لیا دنیا دا پڑھیا